کس طرح اپنی ازواجی زندگی کو بہتر سے بہتر بنا سکتا ہے۔ شادی سے پہلے یعنی شادی کرنے سے پہلے اس حوالے سے سب سے اہم اور پہلی بات یہ ہے کہ انسان کو شادی سے پہلے پوری تحقیق کر لینی چاہیے، اچھی طرح جانچنا اور پرکھنا چاہیے، اچھے گھرانے کا انتخاب کرنا چاہیے، اپنے بیٹے کے لیے اچھی بیوی اور اپنی بیٹی کے لیے اچھے خاوند کا انتخاب کرنے میں کوئی کسر باقی نہیں چھوڑنی چاہیے۔ ہر معاملہ دین کو مقدم رکھ کر کرنا چاہیے۔ کئی لوگ صرف برادری دی تلاش اندر اپنی بیٹیوں کے مستقبل برباد کر دیتے ہیں، برصورت جب ہم رشتے کا انتخاب کر لیں، تقریب شادی منعقد ہو جائے، نکاح کریں، پھر یہ اصول یاد رکھنا چاہیے، نکاح سے پہلے جانچو، نکاح کے بعد نبھاؤ۔ پہلے نکاح تو پرکھنا چاہیے کہ خاندان آیا دینی ہے، مذہبی ہے، اچھا گھرانا ہے، رہن سہن انہاں دا کیویں دا، اخلاق کنج دا، کردار کنج دا، گفتار کنج دی ہے، چال کنج دی ہے۔ اس والے صرف ساڑھے ذہن چے خیال ہوندہ کہ بندہ امیر ہوئے، سیڑن والا جوائی امیر ہوئے، بنان والی بہو جیڑی ساڑی بنن والی وہ خوبصورت ہوئے، سیرت پاوے جویں دی مرضی ہوئے، کردار جویں دا مرضی ہوئے، اخلاق جویں دا مرضی ہوئے، اس چیز وال اسی دھیان نہیں کردے، مگر اس چیز نو سامنے رکھنا چاہیے۔ سب تو اہم اور ضروری چیز دین نو مقدم رکھنا ہے۔ آیا جیڑی اسی بیٹی نو بہو بنانا ہے، اپنے بیٹے دی بیوی بنانا ہے، اے دیندار ہے، نمازی ہے، قرآن دی تلاوت کرنے والی ہے، قرآن و سنت دے مطابق اپنی زندگی دے ایام گزارن والی ہے، یا کہ فیشن لیبل یا کہ زمانہ ساز ہے۔ اور اس سے طرح سا بیٹھنا ہے جیڑا اپنی بیٹی دا خامت بنا لگے ہیں، او دا شوہر بنا لگے ہیں، اپنا جوائی بنا لگے ہیں، آیا دیندار ہے، نمازی ہے، چہرے تے نبی پاک دی سنت داڑھی ہے، اے دا کردار تے اخلاق کیسا ہے، اینا چیزاں نو اسی نہیں بیتے۔ اسی آنے نو لبے ڈبل ایم میں، جوائی لبے ڈبل ایم میں، لاکھ دو ڈھائی لاکھ دی تنہا ہوئے، کئی کملے آندے نے تیاں نو مولویاں دے لڑ لا کے فاقے دو آنے نے، اور فاقہ صرف مولویاں دے کار نہیں، فاقہ محمد مصطفیٰ دے کار بھی ہے صلی اللہ علیہ وسلم۔ آپ دیاں ازواج مطہرات مومنہ دیاں ماما فرما دیاں نے کہ کئی دن ساڑھے چلے آگ بالدی نہیں سی بالدی، صحیح احادیث دے اندر یہ بات موجود ہے۔ ہن کی کرنا ہے، جدوں بیٹی لی شوہر تلاش کرنا ہے، بیٹے لی بہو تلاش کرنی ہے، نو لبنی ہے، تے سب تو پہلے اسی ہر معاملے نو دین داری دے معیار تے ویکھنا ہے۔ جدوں اسی اے چیز ویکھاں گے پھر انشاءاللہ میاں بیوی خوش باش زندگی گزارن گے۔ ایتھے کیے جوائی مولوی ہے تے تھی فیشن لیبل ہے، اونا دا گزارا ہوتا ہے۔ بندہ جڑا نا ذرا کلین شیپ ہے، او دے لڑ جڑا نا بی بی پڑھی لکھی پردے دی پابند لا دے، اونا دا آپس گزارا ہی نہیں ہوندا۔
اب عبد الرحمان نو پتہ ہے 3 کچھ جمعے پہلے نا ایک نوجوان لڑکی آئی، میں اندر نفل پڑھن دیا، انہیں میں نے طلاع دیتی، قاری صاحب باہر ایک بچی آئی، میں گیا تے وہ بیٹی آتی ہے قاری صاحب میں جمعہ تو ہٹے پیچھے پڑھے ہے، رون لگ پئی، کہہ لگی 4 مہینے ہو گئے میرے خامد نے میں نے فون بھی نہیں کیتا، ڈیوٹی اپنی لاہور کرتا ہے، میں نے ملن بھی نہیں آیا تے میرے تو نفرت کرتا ہے۔ میں کیا پتر ہو کیوں؟ پہ کہیں دی نمبر 1 میں مدرسہ پڑھی ہاں، پردے دی پابند ہاں، نمبر 2 آتا جی یہ بی بی میری موٹی یہ سمارٹ نہیں، میرے پسند نہیں، اللہ میری توبہ استغفر اللہ۔ اور ظالمہ تو اے دے ویخ او دے سینے اندر رب دا قرآن تے صاحب قرآن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے، اس چیز دا تے خیال رکھنا۔ میں دس رہا ہوں کئی لوگ جڑا برادری دی تلاش اندر اپنی بیٹیاں دے مستقبل نو برباد کر لیندے نے، باہر سورج جدوں بھی رشتے دا انتخاب کرنا ہوئے، تقریب شادی منعقد ہو جائے، نکاح کر لو، پھر اصول یاد رکھنا چاہیے، نکاح تو پہلے جانچو، نکاح تو بعد نبھاؤ۔ ساڑھے ہاں سب تو بڑی خامی یہ ہوندی ہے کہ اسی جدوں نکاح تو پہلے ساڑھیاں نظرہ خوبیاں وال ہوندیاں نے، خامیاں وال نہیں ہوندیاں، لیکن جو ہی تقریب نکاح ختم ہو جاندہ وے، شادی تو بعد ساڑھیاں تمام در جڑیاں نظرات توجہ خامیاں وال چلیاں ہوندیاں نے۔ پہلے توجہ اسی خوبیاں وال کرنے آن، پھر بعد اندروں خامیاں وال کرنے آن۔ میاں یا بیوی اپنے خامن دی خامیاں دے وال ویندے نے، ہائے ہائے جیڑا میاں اپنی بیوی دیاں خامیاں وال نظر ہائے مرکوز کر لوے تے اس رویے دے نال گھر جیڑا آباد نہیں ہوندے بلکہ برباد ہوندے نے۔ سب تو پہلے کرن والا کم اے کہ نکاح تو پہلے انتخاب تو قبر اچھی طرح جانچیے غور کریے، پھر نکاح کریے، اس دے بعد جذبات جیڑے نے شکر والے ہونے چاہیے نے، معافی والے ہونے چاہیے نے، درگزر کرنے والے ہونے چاہیے نے، تے شوہر مثالی شوہر دا کردار کیے۔ آدھینوں میں دساں ایک اللہ دے ولی نے وقت دے امام نے حضرت عثمان اینا دانا ابو عثمان نشاپوری رحمت اللہ علیہ بہت بڑے جیڑا امام ہوئے نے وقت دے، کسے نے سوال کیتا امام صاحب اللہ نے توانو جیڑا علم دے نال نوازے آوے، اللہ نے توانو بڑا علم دیتا تسی بہت بڑے امام دے عالم جے، تے جے رب تواڈا پوچھ لوے تے توانو کس اپنے عمل دا جیڑا وے اللہ دے امید کرم دی۔ پوچھن والا سوال کرن والا امام صاحب نو پوچھ دے ما ارجا عملی کا اندہ کا، توانو اپنی زندگی بسر کر لئے نہیں، سوال کیتا کہ کیڑا عمل ہے جس دی اللہ دے ہاں بہت زیادہ امید ہے کہ یہ دی وجہ تو میرا اللہ میں نو معاف کر دوے گا، یہ دی وجہ تو میرا اللہ میں نو بخش دوے گا، یہ دی وجہ تو اللہ میری خطاواں، کیونکہ نبیاں تو علاوہ ہر بندہ گناہگار ہے۔ میں نہیں کہہ رہا، سننے ابن ماجہ اندر میں روایت پڑھ کے آیا، سننے ابی داؤد اندر بھی موجود ہے، میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل بنی آدم خطاؤن وخیر الخطاؤن التوابون۔ آدم دی
دی ساری اولاد گناہگار ہے ماں سوائے نبیاں دے تے بہترین گناہگار ہو جڑا گناہ کر کے اپنے اللہ کو معافی مانگ لیندا وے توبہ استغفار کر لیندا وے امام صاحب نو سوال کرنے والے سائل لے کے آ ماں ارجا عملی کا اندگا سونے ہو تسی نئی زندگی گزاری ہے تو انو اپنی زندگی دے ایام دے اندر کیڑے عمل دے اپنے رب دے ہاں امید ہے کہ میرا رب میں نو معاف کر دوے گا ایدی وجہ تو اللہ میرے گناہوں نو معاف فرما دے گا امام ابو عثمان نیشاپوری رحمت اللہ علیہ فرما دینے سوال کرنے والے سوال بڑا اکھا کی دائی میں تینوں کیڑا عمل دسا ہاں میرے ہاں سب تو بڑا عمل ایوے جدے تے منو سب تو زیادہ امید ہے او عمل ایوے میری شادی جس عورت دے نال ہوئی ہے او ایک غریب خاندان دی لڑکی سی ایک ماڑے خاندان دی لڑکی سی آج غریباں دیاں لڑکیاں اپنے گھراں دے اندر بڈھیاں ہو رہیاں نے انہاں دے ماپیاں نو کوئی سلام نہیں تیار نہیں انہاں نو اپنے عقد اندر کوئی لیان نہیں تیار نہیں ساڈے ذہن وچ گمنڈ ایوے ساڈے ذہن وچ فتور ایوے ماڑے گھر پتر نو ویاواں گے موٹر سائیکل کون دے گا کار کون دے گا اپنی بیٹی نو ٹرک بھر کے جہیز کون دے گا اے نہ سوچیا کرو اے ویکھیا کرو جیڑی میں بہو بنانی ہے اپنے بیٹے دی بیوی بنانی ہے اے دین دار آیا اے دین نو سمجھن والی ہے کہ نہیں اے قرآن نو پڑھن والی ہے کہ نہیں امام صاحب فرماندے نے نمبر ایک جس عورت نال میری شادی ہوئی ہے او عورت ایک غریب خاندان دے نال تعلق رکھن والی ہے تے اس دے اودا باپ بھی فقیر آدمی ہے تے نمبر دو جدوں میری شادی ہوئی او دے والدین بڑے خوش نے تے جدوں میں اس عورت دے کول گیا تے میں ویکھیا کیے او دا چہرہ بگڑیا ہویا ٹیڑا وے مسخ شدہ وے تے مینوں بڑی کراہت محسوس ہوئی بڑی نفرت جی آئی نا تے جدوں میں اے ویکھیا تے میرے دل وچ بڑیاں ساریاں چیزاں آئیاں لیکن میرا اس ویلے نکاح ہو چکیا سی میں اللہ دے نام تے اونوں حاصل کر چکیا سا تسی آکھو کہ کیویں اللہ دے نام تے حاصل کر چکے سن امام صاحب اپنی بیوی نو مسنون خطبہ نکاح دا میرے آقا ارشاد فرماندے تے او دے اندر اے ایتاں پڑھتے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا میرے محبوب اے بھی ایتا پڑھیا کر دینا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم میرے محبوب پیغمبر جناب محمد ٹھنڈ پیجے آپ اینڈ دے ایتا پڑھتے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما
نکاح من سنتی فراغب سنتی فلیس منا، نکاح میری سنت ہے تے جڑا میری سنت تو اعراض کرے گا میرے وچوں ہی نہیں۔ میرے ویر میرے برادر گل غور نال سنن والی ہو تے سمجھن والی ہو، نبی پاک دا اے خطبہ ہویا کرتا مسنونہ خطبہ۔ اج مولوی کلمے پڑھانے شروع کر دیندا، شوہر نو وی تے بیوی نو وی، دولہے نو وی تے دلہن نو وی، اے سنت تو ثابت ایویں گھٹا نہ پا لیا کرو۔ مینوں ایک بندہ فون کر کے کہتا قاری صاحب مولوی صاحب نے میرا نکاح پڑھایا، کلمے نہیں پڑھائے نکاح ہو گیا۔ میں کہ سنت کے مطابق ہویا انشاءاللہ۔ بلوغ المرام تو لے کے صحیح البخاری تک کتب احادیث کا مطالعہ کیجئے، تمام ائمہ حدیث نے محدثین نے کتاب النکاح دے نا تے باب بنے کلمے کسے بھی بیان کیتے، بولو جی کلمے کسے بھی، ایک گسائی ٹکنا ہے ایویں کھیکھڑ مولوی سنا پہلا سنا دوجا سنا تیجا۔ میں کاموں کی ایک برات نہ گیا، بچہ حدیث سی مولوی ہے 5 کلمے ہوندے نہیں 6 کلمے ہوندے نہیں، انہیں آخیا مولوی دی پہلے تسی سناؤ میں تہاڈے پیچھے پیچھے پڑھ گا۔ کلمیاں دا ثبوت پیغمبر تو کوئی نہیں۔ پیغمبر علیہ السلام نے مسنونہ خطبہ ارشاد فرمایا کہ آ جڑیاں 3 آیتاں تینوں مقامات قرآن دی آیتاں میں پڑھ کے سنائیاں نے، آپ نے اے پڑھیاں نے اور فرمایا نکاح میری سنت ہے، جڑا میری سنت تو منہ پھیرے گا میرے وچوں، بولو میرے وچوں۔ ایک گل ہور کر دے جاؤ، صحیح بخاری اندر ہوندا ہے نکاح تو بغیر بندے دا ایمان ادھا وے، ادھا ایمان ہے تے جو بندہ نکاح کر لیندا ہے پھر وہ مکمل ایمان ہو جاتا ہے، مکمل ایمان۔ امام صاحب فرماندے نے گل مینوں چنگی نہ لگی، منہ دا بگڑے ہے ٹھیک ہے تے پر میں اللہ دے نام تے حاصل کر بیٹھا تے ساریاں گلاں کی کیتیاں نے، بول گئے کی کیتیاں برداشت کیتیاں نے، ایک نیکی ہے جدی میں امید رکھنا اللہ میرے سارے گناہ معاف فرما دے۔ اور بنن والے ہو شوہرو جدوں بیویاں گھر آ جان تسی شوہر بن جاؤ، پھر صبر کرنا ہے شکر کرنا ہے، کیڑے کٹنے نہیں کٹنے تے بیویاں نوں بھی چاہیے ناز و نخرا بندیاں نوں وکھانا۔ اینڈ تے سہاگا پھیراں گا پہلو تہانوں میں سدیا کراں گا، 2 سیاں تہاڈے تے لانیاں نے، پھر اینڈ تے انشاءاللہ اللہ دی توفیق دے نال مالک دی توفیق دے نال دلائل دی دنیا اندر میں گل سمجھانی چاہنا۔ میرے تیرے پاک پیغمبر جناب محمد میری ایک بہن مینوں آندی قاری صاحب فون کر ہر جمعے ساڈی شامت آئی ہوندی ہے، میں کیا پریشان نہیں ہونا، موضوع لب گیا ہوں تھوڑا جا سہاگا ادھر بھی پھیرا گا۔ میرے تیرے پاک پیغمبر جناب محمد معاف کرنا صرف سلام مقصود ہے صلی اللہ علیہ وسلم نے بیویاں دے متعلق جڑا نصیحتاں فرمائیاں نے، امام کائنات نے فرمایا کوئی ایمان والا اپنی بیوی دے نال بغض نہ رکھے، بغض میاں بیوی خوش باش تد رہ سکتے ہیں، خاوند اپنی بیوی نال بغض تے بیوی خاوند دے نال ہے خاوند دے نال نہ رکھے۔ پہلی وصیت پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، پہلی نصیحت آپ دی کوئی بھی ایمان والا اپنی بیوی دے نال بغض نہ رکھے، اگر اس دے اندر ایک عادت تینوں نا پسند ہے تے دوسری کسی عادت دے نال آقا فرماندے نے نو خوش کر دے، ایک تینوں عادت نا پسند لگ دیئے دوجی کسی عادت دے نال تینوں خوش کر دے گی۔ پیارے پیغمبر اور قرآن نے بھی یہی کہنا، اللہ فرماندے نے وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ فَإِنْ كَرِهْتُمُوهُنَّ
بصیرا۔ انہاں دے نال اچھی طرح زندگی بسر کرو۔ اگر تانوں انہاں دیاں کچھ عادتاں اچھیاں نہیں لگدیاں، وَيَجْعَلْ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا، اللہ تانوں انہاں جو کوئی بہتری عطا کر دے گا۔ بیوی سمجھدار نہیں، انج سمجھو عقل مند نہیں، تے اللہ ہیریاں ورگی اولاد دے دیندا ہے، پتر قرآن دے قاری بن جاندے نے، تے بیٹیاں حدیث دیاں محافظ بن جاندیاں نے۔ اور میرے ویر میرے برادر پہلی نصیحت دے وے، آقا فرماندے نے کسے ایماندار نو اپنی بیوی نال بغض نہیں رکھنا چاہیے۔ اگر ایک عادت ناپسند ہے تے دوسری عادت خوش کرنے والی ہے، تے امام رحمت علیہ السلام نے فرمایا استوصوا بالنساء خیرا، میں تانوں عورتاں دے بارے خیر دی وصیت کرنا، اللہ پاک تو ڈردے رہیا جے تے انہاں نال اچھا سلوک کردے رہیا جے۔ اللہ کو کی کرنا ہے؟ بولو، ڈردے رہنا تے بیویاں نال اچھا سلوک کردے رہنا۔ صحیح بخاری تے صحیح مسلم دی حدیث نمبر بخاری دی 3331، مسلم دی حدیث 1469۔ نبی پاک علیہ السلام نے عورتاں دے متعلق مرداں نو حکم دیتا کہ عورتاں دے بارے اللہ کو ڈردے رہنا، بے شک تم نے ان کو اللہ کے نام اور عہد پر حاصل کیا اور اللہ ہی کے کلمے دے نال انہوں حاصل کیتا جے تے اپنے اوپر حلال کیتا جے۔ سننے ابی داؤد دی روایتی حدیث نمبر 1905۔ ایک دفعہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحابی نبی پاک کو پوچھ دینے، اللہ دے نبی جی میری بیوی دے میرے تے کی حقوق نے؟ اللہ اکبر سوال کیتا۔ آپ علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا تفصیلی جواب دیتے ہویا، آپ فرما دینے تم پر سب سے پہلا حق یہ ہے کہ تم کھاؤ تو انہیں بھی۔ آپ بندہ توا مچھی کھاوے، منزل شوق تو مٹن کڑھائی کھاوے، تے بیوی آلو بتا رہے ہاتھ بڑھاتا ہوں سر جی، ہاتھ بڑھاتا ہوں کام کو نہیں چاہتا۔ تسی یہ جی کرو مٹر پکا لو، آپ مٹن کھانڈے ہیں انہوں مٹرہ دا مشورہ دیندے ہیں، ایک کام کرنا جنہوں ایک کام نہیں نہ کریں گے انشاءاللہ تے پھر میاں بیوی کی رہن گے؟ خوش باش رہن گے۔ خوش باش رہن واسطے یہ ایک چیز ضروری ہے۔ آقا فرماندے نے تم کھاؤ اور انہیں کھلاؤ، تے جنہوں تسی پیو تے انہاں نوں بھی۔ آپ بندہ بھولے دی دکان تو دودھ پیوے، پاٹ صاحب کو ملائی والا پیوے، 3 فٹے تے جا کے تے گھر 7 دنوں دا ٹھنڈا پانی کہندا تسی یہی پیو۔ نہیں، نبی پاک دی اگر زندگی نو پڑھیا جائے نا، اللہ دی قسم امی عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ، برتن دی جیڑی جگہ تے میں منہ رکھ کے پیندی میرے مصطفیٰ بھی اسے، بولو اسے جگہ تے ہون کریے کہ بڑھے بابے کی ساہ لیندے جے میاں بیوی دا سلوک ہوئے نا ایک بھانڈے چ کھانا تے منڈا باہر نکلے نا بابا اچھی طرح ویندہ تے تھلے لگ گئے، وہ تھلے لگ گئے، وہ یہ دے بھانڈے چ کھانے، ایسی کوئی بات نہیں۔ کئی بابے آنے نے تو بی بی دی ہر گل میں نہیں پرے آج گل نہیں کر سکے، یہ بھی کوئی معیار نہیں۔ میں مسند احمد دے اندر روایت پڑھ رہا سا، میرے تیرے پاک پیغمبر جناب محمد جڑے انیاں شاناں والے جنہ دی شان اندر قرآن کہندا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ آپ خود گھر وچ جھاڑو پھیر دے، خود
محمد دی روایتی میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام خود گھر اندر تو میں دس رہے آپ صحابی نو فرما دے نے اور گل سن بیلیا پہلی گل پہلا حق جو آپ کھانے بیوی نو ہی او کھلانے جو آپ پینے بیوی نو ہی پلانے تے نال میرے تیرے پاک پیغمبر فرما دے نے اے دے چہرے تے نہ ماری تے جدوں اے دے اندر کوئی ایسی چیز ویکھے ناراضگی والی اس ویلے سارے معاملے نو سامنے رکھ دیا ہویا اپنے رب نو راضی کر دیا ہویا در گزر کری آقا فرما دے نے در گزر کری سننے ابی داؤد دی روایتی حدیث نمبر 2142 اللہ اکبر کبیرہ اگر تینوں کوئی عادت اچھی نہیں لگ دی تے در گزر کر اللہ تینوں شہزادیاں ورگی اولاد دے جو عطا فرما دے کوئی پتہ نہیں کوئی بچہ وقت محدث بن جاوے تیرا نام روشن ہو جاوے میرے ویر میرے برادر ذرا غور نہ سننا نا عورتوں غریبی دے تانے بھی نہیں دینے چاہیے کئی میرے کو اس طرح دے کیس ہوندے نے قاری صاحب جی کو وظیفہ دسو بندہ بڑا تنگ کرتا ہے میرے ماپے ماڑے سر پورا جہیز نہیں دے سکے مینوں ہون تک تاں نہیں پہنتے تو لے کے کی آئی تیرے پچھلے دتا کی ہے مینوں موٹر سائیکل نہیں ملی مینوں سونے دی رنگ نہیں ملی گولڈن کلر دی مینوں گھڑی نہیں پائی گئی غریبی دا مینا دینا غریبی دا تانا نہیں دینا میں نہیں کہہ رہا بلکہ رب دا قرآن کہہ رہے ذرا اللہ تبارک و تعالی دا قرآن سننا اللہ میں تیرے قرآن تو صدقے تے قربان جاواں تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان تو قربان جاواں رب تعالی فرماندے نے اولم یعلموا ان اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر ان فی ذلک لآیات لقوم یؤمنون اللہ جنوں چاہے رزق دیندا ہے تے بیبیاں نو غریبی دا تانا دینا نہیں تے نمبر 2 میرے ویر میرے برادر اولاد دا بھی تانا دینا اولاد جے تیرا گھر دل کردا ہے میرے گھر اولاد ہوئے تے تیری بیوی دا بھی کردا ہے کئی وارننگ دے دیندے کئیاں نکمیاں نو نا اللہ ہیٹھ تے 3 دھیاں دیوے نا تے چوتھی دھی تے آندے نے جے کڑی ہوئی تے میں تینوں طلاق دے دینی میں اخبار چ پڑھیا بہاولپور دی گل ہے 4 بیٹیاں ہیٹھ تے اللہ نے عطا فرمائیاں چوتھی بیٹی ہوئی ظالم نے سمیت بیوی بچیاں نو جلا کے رکھ دیتا اگر چاہتا واقع بہو دے کار اولاد نہیں سی ہوندی سنے خامد مل کے سسرالیاں مل کے انہوں اٹھا دے کے مار چکے نمبر 1 بیوی نو غریبی دا تانا دینا کئیاں نے ہمیں گل بنائی ہے بی بی دے مقدرہ چ رزق ہوندا تے بندے دے مقدرہ چ اولاد ہوندی ایسی کوئی بات نہیں اولاد رزق دوواں دے مقدرہ دی یکساں ہے گل بس اے وے نبی علیہ الصلوۃ والسلام کول صحابی آئے یا رسول اللہ فاقہ بڑا شادی کر لے کہن دا مقصد ایک جی بچ جائے گا مقدر وہ بھی کھول جانے شادی کر لی انہاں پھر کر لے چوتھی کر لی ریل بیل آنا لیا رزق لے مقدرہ بندے جی بھی ہوتا ہے مگر کوئی ایسا جی کوئی بیٹا ایسا پیدا ہو جاتا ہے بیٹی گھر چ پیدا ہو جاتی کوئی جی ایسا آ جاتا ہے جہدے نال اللہ تے نمبر 2 اولاد دا دانا دینا اولاد دینا کدا کام ہے بولو دھیاں دینا کدا کام ہے بت دینا کدا کام ہے اللہ دا میں قرآن پڑھ کے سنا لگا مولا کائنات فرما دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر
شاہی میں اللہ واسطے جو چاہواں میں پیدا کرنا، چاہواں تے دھیاں دواں، چاہواں تے پتر دواں، چاہواں تے دھیاں پتر کٹھے دے دیواں، چاہواں تے کچھ بھی نہ دواں، کیونکہ انہو علیم قدیر، میں جانن والا بھی ہاں تے میں بولو قدرت رکھن والا بھی ہاں۔ اس واسطے میرے ویر میرے برادر اپنیاں بیویاں نو اولاد دا تانا نہیں دینا، اولاد دینا کدا کام میں، بولو کدا کام میں، اللہ دا کام میں۔ اگے چلیے بیویاں دے نال کنج دا سلوک کرنا ہے میرے ویر میرے برادر۔ نمبر 3 بد زبانی نہیں کرنی، تے نمبر 4 طلاق دی دھمکی۔ ایتھے گل میں تینوں طلاق دے دیں، میں تینوں طلاق دے دیں، تو میرے والی نہیں۔ اچھا تینوں فیس بک چلانا والی چاہیے سی، اگر یہ با پردہ وے دیندار تے تیرے والی ہے ہی نہیں، تینوں مجرے کرن والی چاہیے سی۔ طلاق دی دھمکی بھی دینی نہیں دینی۔ آج دے دور دے اندر عورتاں نوں جڑے بندے طلاق دی دھمکی دے دے نے بہت بڑی ناانصافی ہے اور ایک بہت گھٹیا سوچ ہے۔ قدم قدم تے صرف دھمکیاں تک کی گل نہیں، ہن تے 100 دی تعداد نال طلاقاں ہو رہی ہیں، 100 دی تعداد نال۔ چھوٹی جی بات تو چھوٹی جی، میرے کو ایک بندہ آیا تو کہنے لگا میرے ایک مسئلہ دسو، میں کہا کی کہندا میرا ایک دوست ہے، دی شادی ہوئی ہے تے شادی تو بعد پہلی رات انہیں اپنی بیوی نو پوچھا آیا تیری زندگی چ میرے تو علاوہ کوئی ہور بھی آیا سی؟ کڑی بی اے پڑھی سی، سوچو بچار چ پی گئی، چپ کر گئی، انہیں جواب نہ دیتا تے اس ظالم نے سویرے طلاق دے دی تھی۔ بیٹی دے باپ نے آ کے اپنے بنن والے دماد اور اپنی بیٹی دے شوہر دے پیران دے اپنی پاک اتار کے رکھی، اس ظالم نے پھر بھی ہاں نہیں کی تھی۔ انہیں کہا پتر تو جواب کیوں نہیں دیتا؟ انہیں کہا ابا جی میں تے اس سوچ پائی کہ میری زندگی دا ساتھی جنہوں قرآن نے لباس کہتے، اتنا بڑا سوال۔ نبی پاک دا فرمان ہے کہ جڑا پچھے وقت گزر جے تسی سوال ہوگا کر سکتے نہیں۔ کہنے لگی ابو جی میں تے پریشان ہو گئی، قرآن نے میاں بیوی نو ایک دوسرے دا لباس کیا، کتھے لکھیا؟ آؤ ذرا قرآن سننا، نساؤکم ہن لباس لکم وانتم لباس لہن۔ بیوی مرد دا لباس ہے تے مرد رانا صاحب کپڑے پائے جے کالے نہیں پائے جے، لباس کپڑے نہ دے، انہاں نال کئی عیب میرے تو ہٹے ٹکے نے۔ تے وہ ظالم پوچھدا میرے تو اس گل تو طلاق ہو گئی، اور سینکڑیاں دی تعداد نال میں دسیا لوگ جڑا اپنی بیویاں نو طلاق دے دیندے نے۔ اور میرے ویر میرے برادر ذرا دیکھیے کہ کتے اسی اللہ تبارک و تعالی دے غضب دے مستحق تے نہیں ہو رہے، ایہو جیاں کمینگی والیاں حرکتاں کر کے۔ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنیاں بیویاں نو غریبی دا تانا بھی نہیں دینا، اور اے دے نال نال اولاد دا بھی تانا نہیں دینا۔ اولاد دینا کدا کم میں، میں قرآن پڑھ کے سنایا، سونے اللہ دا کم میں۔ جے تیرا دل کردہ میرے تیاں پت ہون تے اے بنن والی بیوی دا بھی دل کردہ وے اللہ اکبر کہ میری بھی اولاد ہوئے۔ اس واسطے میرے پیارے بھائی جان اگر تو چاہنا ہے میرے گھر دے اندر خوشحالی رہے، میرے گھر دے اندر کوئی پریشانی نہ آوے، اسی میاں بیوی دوویں خوش باش رہیے، تے پھر ایک دوسرے دیاں کمیاں کمزوریاں وال دھیان نہیں کرنا بلکہ در گزر کرنا میں در گزر کرنا ہے۔ جدو در گزر کرانگے تے پھر نظام بولو کی ہوئے گا، صحیح چلے گا۔
ہن درگزر عالم جی سبق ختم ہو گیا بیبیاں چ کوئی نہیں بیبیاں سرے بازار کہہ دینے تینوں جنانیاں بڑیاں تے مینوں بندے بڑے تو فارغ کر بس میرا آخری فیصلہ مینوں فارغ کر دے یہ کرنا چاہیے دا نہیں آویخ نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا یہ گل میں بعد جو سنانی ہے پہلے میں اپنی بات مکمل کرا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسی عورت جیڑی بغیر کسی وجہ تو طلاق دا مطالبہ کر دیے اس عورت اللہ نے جنت کی خوشبو بھی حرام فرما دی جنت دور دی بات جنت کی خوشبو ہوا بھی حرام فرما دیتا ہے ان میسر نہیں آئے گی اور میرے آقا فرماتے نے ایسا مرد جیڑا ایویں بے جا اپنی بیوی لکھنا میں تینوں طلاق دے دینی تو میرے والی نہیں تو میں تینوں آقا فرماتے نے تو میاں بیوی دے حقوق یکساں نے اللہ انہوں دی جنت دی خوشبو نہیں نصیب فرمائی ماں پیو ایک گل میں تانوں سمجھانی چاہنا اور ویرو بھراوو جدوں بہناں نوں یا بیٹیاں نوں بوے ہو تورن لگو تے کیا کرو پتر خامد تیرا غریب یا جس حال وچ اے دے نالی زندگی دے ایام پورے کرنے کی شکایت نہ آئے آویخ جنتی عورتاں دی سرداری سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ حسنین کریمین دی اماں جاننا نبی پاک علیہ السلام نے نکاح فرما دیتا جناب علی نال رضی اللہ تعالیٰ عنہ علی ماڑے نے تے محبوب کی فرما دینے فاطمہ علی دی غریبی تے صبر کری پتر مینوں شکایت نہ دیوی تے جدوں دھیاں نوں گھروں ٹورن لگو اس نصیحت دے نال ٹوریا کرو اللہ اکبر کبیرہ بیوی سو جو خاوند نو رکھے راضی مننے اس دے سبے اشاریاں نو کلی خاوندی نو او محال سمجھے ویکھے نہ او کسے دے چباریاں نو ماں ٹر دیاں بیٹی نو اے مات دیندی نیتی ہے میری اس گل دا خیال رکھی جیڑی جگہ تے تیرا خاوند پیر رکھے اونا جگہ تے تو سر دے وال رکھی شکر رب دا کری ہر ویلے شکر رب دا کری ہر حال اندر نالے اپنا آپ سنبھال رکھی جیڑی شعیب دی بیٹی نے چال چلی تو زمین تے دیئے ہو چال رکھی میرے پاک پیغمبر نے انج اپنی بیٹی نو نصیحت کر کے پتر مینوں علی دیاں غریبیاں دے بارے شکایت نہ لائی لوگوں پھر آسمان دے نیلے چھت نے ویکھیا ایک ویلا آیا بی بی فاطمہ اپنے ہاتھ دے نال چکی چلاندی ہے چکی چلا کے ہاتھ چنڈیاں پہ گئیاں نے بی بی فاطمہ اپنے شولڈر کندھے تے مشکیزہ پانی دا بھر کے لے آندیاں نے گردہ پھٹ گیا وے ایک ویلے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کچھ غلام آئے کچھ لونڈیاں آئیاں میں تینج بھی حدیث پاک اندر پڑھ کے آیا سیدہ اپنی ساس دے نال ساس دا نام ہی فاطمہ نے بڑا پیار کر دیاں ساس دے سارے کم کاج کر دیاں پیارے علی جی دی امی جان دا بڑا احترام کر دیاں اللہ اکبر تے اینج غلام نوکر آئے تے سیدہ فرما دیاں نے حسن دے ابو جی جاؤ میرے باب محمد نو کہو تواڈی بیٹی دے ہتھاں تے چنڈیاں پہ گئیاں نے غلام دے دیو تواڈے کول مالے غنیمت چائے نے کندھے تو کپڑا پھٹ گیا کندھے تے چنڈی پہ گئی ہے علی گئے نا تے شرم تے مارے کچھ کہہ نہ سکے خاموشی نال بیٹھ کے واپس آ گئے تے سیدہ کہندی ہے
میرے سر دے تاج میرے بابے محمد نے کی جواب دیتا ہے تے فرماندے نے فاطمہ میں تیرے ابے محمد کے سوال نہیں کیتا میں نو سوال کرن لگے شرم محسوس ہو گئی کہ میں نبی جی نو کی کہاں کہندیاں نے چلو مل کے آپ ہی چلنے ہاں دوویں جنے چلنے ہاں میں تے تسی چلنے ہاں ہائے ہائے تے انج جا کے نا بابے محمد نو فرماندیاں نے ابو جی میں چکی چلانی ہاں میرے ہتھاں تے چڑیاں بہ گئیاں میں مشکیزہ بھر کے لے آنی ہاں میرے کندھے تو کپڑا پھٹ گیا وے ابو جی مالے غنیمت دے اندر کوئی غلام آئے نے نوکر آئے نے لونڈیاں آئیاں نے میں نے ایک غلام دے دے ہو چکی چلان واسطے پانی لے آن واسطے تے نال پتہ کی کہندیاں نے ابو جی تین میلاں کھو شاہ عثمان غنی دا جتوں پانی بھر لے ہاں گرتا پھٹ گیا موٹے تو جتھے مشک پانی دی جاوا تے ابو کی کہہ رہے ہیں پتر تو گھر چل میں شام نو آواں گا تینوں ایسا وظیفہ دساں گا صحیح بخاری دی روایت سارے دن دیاں تھکاوٹاں میرا مالک دور کر دے گا نبی پاک آئے نا تے آن کے اپنی بیٹی پیاری نو کہندے نے پتر جدوں سارا دن کم کاج کر کے تھک جاویں تے شام نو اپنے بستر تے لیٹن لگے 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 33 دفعہ اللہ اکبر پڑھ کے اپنے جسم تے بھوک لا لیا کر اللہ سارے دن دیاں تھکاوٹاں دور فرما دے گا اور تیرے میرے گھراں اندر نوکر جا کر بھی کام کرنے والے نے نہ شکریاں پھرنے لڑائیاں پھرنے میاں بیوی کیویں خوش باش رہ سکتے نے میرے ویر میرے برادر میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انس اس روایت راوی نے جناب انس کی کہندے نے صحیح ابن حبان دی روایت فرماتے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم المرأة اذا صلت خمسها وصامت شهرها واحسنت فرجها واطاعت بالها فلتدخل من ای ابواب الجنت شاءت اینا بچن چپ کرو آقا فرماندے نے جیڑی عورت پنجا نمازاں نو ادا کر دیے ماہ رمضان دے روزے رکھ دیے اپنی شرمگاہ دی حفاظت کر دیے اپنے خامد دی اطاعت و فرما برداری کر دیے وہ جنت جس دروازے داخل ہونا چاہے داخل ہو جائے گی ایتھے میں اے بھی ویکھیا قرآن تے قاری تے قرآن دے حافظ شوخر ہوندے نے تے بیویاں دیاں نے کیڑا سوجن ٹکا میرے متھے لا دیتا نے بڑا مینوں گلاب کے شوخر دے دیتا نے نا اے گل نہیں کرنی شوخراں دی نافرمانی اپنے خامدہ دی نافرمانی نہیں کرنی اگر چاہتے ہو میاں بیوی خوش باش رہیں تے پھر نبی پاک نے نسخے دسے نے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا کی فرما دے نے اس ذات دی قسم جس دے ہاتھ وچ میں محمد دی جان والذی نفس محمد بیدہی آقا فرما دے نے میری جسم محمد دی جان جس اللہ دے ہاتھ اندر عورت اس ویلے تک اپنے رب دا حق ادا نہیں کر دی آقا فرما دے لا تؤدی المرأة حق ربها حتی تؤدی حق زوجها جنی دیر تک اپنے شوہر دا حق ادا نہیں کر لیں دی اور میرے آقا فرما دے اگر وہ دا شوہر انہوں اپنے پاس بلائے انکار نہ کرے اگر جے اونٹ تے سوار بی بی
میری بیبیوں بہنا تسی بھی غور نال سنیا جے آقا فرماتے نے اونی دیر تک رب دا حق ادا نہیں کر سکتی جنی دیر تک اپنے شوہر دا حق ادا نہیں کرے گی اس واسطے اپنے خاندان دے نال اچھا سلوک کرنا وے کیونکہ اللہ نے انہاں نوں مقام عطا فرمایا میرے رب نے قرآن اندر فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم على بعض وبما انفقوا من اموالهم مرداں نوں عورتاں تے جڑا وے فوقیت دتی ہے حاکم بنایا گیا وے ذرا غور نال سننا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس دے راوی نے فرماندے نے اگر میں اللہ تو علاوہ سجدے دا کسے نو حکم دیندا تے عورت نو حکم دیندا اپنے شوہر نو سجدہ کرے ایتھے ہی بس نہیں معاذ بن جبل بیان کرتے نے رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے فرمایا دنیا میں عورت جب اپنے مسلمان خامد کو تنگ کرتی ہے تو حور العین اینو جڑا وے کہندیاں نے اینو تنگ نہ کر اللہ تینو ہلاک کرے اے ساڈے کول آن والا مہمان بن کے ان قریب تیرے کول جدا ہون والا تے ساڈے والا آن والا ہے صحیح حدیثی صحیح ترمذی دی حدیثی جنوں بیبیاں اپنے خاندانوں تنگ کردیاں تے ہوراں کہندیاں نے اینو تنگ نہ کر اے آن والا ہی ساڈے کول اللہ تینو ہلاک کرے ایتھے ہی بس نہیں میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب شوہر اپنی بیوی کو اپنی حاجت کے لیے بلائے فوراً آ جائے خواہ تندور تپدا پہ آوے یعنی باورچی خانے دے اندر کیوں کام نہ کرتی ہوئے خامد بلائے تے اس ویلے آ جائے اے تے تندور دی گل ہے میں تے انج بھی پڑھیا نفلی روزہ رکھیا سو خامد کہہ دے تے اینو کھول سکدی ہے توڑ سکدی ہے کوئی گناہ نہیں مسلے کے کھڑی ہے نوافل پڑھ رہی ہے قرب الہی دا بہت بڑا ذریعہ نفل پڑھنا خامد بلا رہے تے اسے ویلے چھڑ کے آ جاوے اے دے نال وی افضل عمل ہے خوش باش رہنا چاہتے ہو تے او دے طریقے کار محمد مصطفیٰ نے دسے نے ایتھے ویندیاں ہی نہیں دھیان کردیاں ہی نہیں 35 سال گزار دیندیاں نے اولاد جوان ہو جے خامد نو پلے بن دیاں ہی نہیں آپ تے دور دی گل اولاد کو تذلیل کرواندیاں اولاد کو تواڈے پیو نے اج تک مینوں ساہ لین ہی نہیں دتا وہ بھی ایڈے نکمے نے آدم بو کر کے پیو دے دوالے ہو جاندے نے انہاں نوں پتہ نہیں تے کئی باپ ایسے نے سالم جڑے ساری عمر اپنی حلال بیویاں ول دھیان ہی نہیں کردے ساری عمر انہاں دے حقوقاں ول دھیان نہیں کردے میرے ویر میرے برادر میں دس رہا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک نے فرمایا لا ينظر اللہ تبارک و تعالی الى امرات لا تشکر لزوجها آقا فرماندے نے اللہ ایسی عورت وال رحمتی نظر نال نہیں ویکھے گا جیڑی اپنے شوہر دا شکر ادا نہیں کرتی گھراں جو بگاڑ اس وجہ تو پیندے نے بیبیاں بے جا خاندان تنگ کر دیاں نے تے خاوند جیڑے نے انہاں ول دھیان بھی نہیں کردے آقا فرماندے نے تواڈے جو بہتر ہوئے جیڑا اپنے اہل لئی بہتر ہے تے میں تواڈے سارے وچوں اپنے اہل واسطے بہتر نبی پاک دی حدیث ہے میرے ویر میرے برادر ذرا غور کرنا آقا فرماتے ہیں لا ينظر اللہ تبارک و تعالی الى امرات لا تشکر لزوجها
عورت کی طرف نظر رحمت نہیں فرمان کے اللہ جیڑی اپنے شوہر دا شکریہ ادا نہیں کر دی، شوہر دولت مند ہوئے یا غریب ہوئے، وفادار بیوی نو ضروری ہے کہ او دی اطاعت کرے، اینے کے مالدار جی بہو جی تے ماڑا جنگل ہے نکمہ میرے پیچھے فاقیہ تو سوا ہے ہی کچھ نہیں، تو مرے کی زندگی بسر کرنی، تو تے میری کریمہ نہیں پوریاں کر سکتا۔ حضرت دن مہدیاں دے نا دسے نے، باقی ادیاں نے سنبھال کے رکھیاں، وہ بچارہ 1000 دی دیہڑی لا کے ہوندہ ہے رانا صاحب۔ اس نظریے نال کہ میں اپنا چولہا چلا لواں گا تے جدوں اگوں فرمائشاں ہوندیاں نا تے پھر گڈیوں رہ جاندے، پھر سوائے بستی دے کچھ نہیں۔ اللہ دی قسم جیڑی کریم رب نے لا دیتی دنیا دی کوئی کریم او دا مقابلہ۔ میں جمعے تو 15 منٹ پہلو مچھاں کٹان لے گیا 25 فٹے تے اوتھے کو بندہ جاندے انہاں داڑھی پہ کٹائے تے میں کہا یار مینوں مشین دے میں آپے پھیر لینا مچھاں تے آندے نہیں استاد جی میں پھیر دینا تے او بندہ مینوں آندا قاری صاحب کیڑی کریم لاندے ہو؟ میں کہا میں تے جمعے والے دن نہانا تے او دی منہ دھونا صابن نال، میں تے کدی صابن نال منہ نہیں۔ اللہ دی قسمیں تو عمل ایسے کر جنہ دی نورانیت اللہ دی طرفوں تیرے چہرے تے آئے، منہ دی ٹکی سارجی لال کر لیندیاں تے تھلیوں پیر انج ہوندے جے موڑ دیندے، رب نوں وی دھوکا بندیاں نوں وی دھوکا، نالے کمائی دا اجاڑا ہے تے کریمہ بنان والے نکمے جڑے نا قسمے پراٹواں تھلے بیٹھے۔ آ فائدہ کریم والا ایتھے ہوندا ہے، انہیں پراٹو رکھی بڑی ودیا تے نمبر بھی اپنی مرضی دا لوائے، لٹ کے لٹ او کیڑا لٹدے نے آپ اسی لٹانے اپنے آپ۔ جیڑی کریم خالق نے لا دیتی ہے او دے ورگی کوئی کریم او دے ورگی۔ حدیث پاک دا مسئلہ ہے کہ نبی پاک نے فرمایا چہرے تے اللہ پاک نے کی پھیرے اپنا ہاتھ۔ اس واسطے میں دس رہا خامد امیر پاویں غریب او دا شکریہ کرنا ہی کرنا وے۔ اللہ اکبر۔ آقا فرماتے ہیں وہ اپنے شوہر کی نافرمانیاں کر دی، احسان نہیں سن۔ فرمایا میں ویکھیا تے بڑیاں سیاریاں جہنم دے وچ عورتاں دی جماعت اس صدقہ گھٹ کر دیاں نے، خامداں دی بولو نافرمانی تانو تشنی منٹاں سکنٹاں دے وچ میں تے مر گئی بھوکی، میری تے معیار دے مطابق کپڑے نہیں ملدے، جُتی نہیں ملدی ہے جی، نازو نخرا میرا پورا نہیں ہوندا۔ نا اویخ سیدہ آخری گل سنا کے تیرے کول میں اجازت چاہواں گا ہاتھ بن کے۔ سیدہ دے ابو دے گھر غلام آیا تے کھانا ملیا نہیں، سلمان ایک حجرے چ گئے کھانا نہیں ملیا، دوجے چ گئے کھانا نہیں ملیا، تیجے چ گئے کھانا نہیں ملیا، حضور کھانا نہیں ملیا، اچھا جاؤ میری بیٹی دے گھر لے جاؤ، بیٹی دے گھر لے جاؤ۔ سیدہ دے گھر گئے، دروازہ کھٹکھٹایا، تذکرے صحابیات اندر لکھے ہیں من انتا انا سلمان۔ جی چاچو جی کی آرڈر ہے؟ بیٹا تیرے بابے محمد دا مہمان آیا تے کھانے لیا ہے۔ چاچو جی ٹھہر جاؤ، دوار دے اوپروں اپنی چادر پھینکی، فرمایا شمعون یہودی کو لے جاؤ تے جا کے کہو اے چادر سیدہ دی رضی اللہ تعالیٰ عنہ، چادر رکھ لے تے تھوڑے جے جاؤں دے دے۔ سلمان نے چادر پھڑی، شمعون یہودی دی دکان تے چلے گئے تے جا کے اس یہودی نو کہندے نے چادر رکھ لے اے دے بس تھوڑے جے جاؤں دے دے۔ تے یہودی کہندا کیوں کی گل؟ کہنے لگے چادر محمد دی بیٹی فاطمہ دیئے، وہ دے کل پیسے کو نہیں رضی اللہ تعالی، وہ دے باپ محمد صلی اللہ علیہ وسلم دا غلام بھکھاوے، مہمان بھکھاوے کھانا کھلانے۔ شمعون نے چادر پھڑی، ہاتھ کم گئے، اکھاں ڈل پئیاں،
سلمان پوچھتے نے شمون تو کیوں روئے ہے؟ انہوں تے کیا ہے بے چادر رکھ لے دانے دے دے جھون دے دے. شمون کہندہ جڑا کردار فاطمہ نے ادا کیتا ہے کہ مسلمانہ دی صفت میں تو راتوں انجیل اندر پڑھی ہے. جا سلمان چادر بھی لے جا جون بھی لے جا. سیدہ نو خوش خبری دے دی میں شمون نے دے باب محمد دا کلمہ پڑھ لیا. صلی اللہ کروڑوں بار صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھ لے. چادر بھی دے دیتی ہے جون بھی دے دیتے. سلمان لے کے آئے سیدہ نو دیتے جلدی نال پیسے آٹا بنایا روٹیاں پکائیاں باپ دے ہائے مہمان نو کھوائیں. یہ نہیں کیا کہ سلمان میرے ابو نو کہیں میں نو کدے لڑنا. حضور ایک دن گزرے نے حسنین کریم میں اندے کرو رون دی باز آ رہی ہے. سیدہ دے کرو حسنین کریم میں اندے رک گئے. دروازہ کھڑکایا بیٹی نے کھولیا. پتر کیوں رو رہے ہیں؟ ابو جی گھر کھانے چیز کوئی نہیں. آپ نے اپنی زبان مبارک نکالی صحیح حدیث ہے او زبان جنہوں قرآن کہتا ما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا. حسن دے منہ اندر پائی. حسن نے چوسی رضی اللہ تعالیٰ. نبی پاک نے پھر حسین دے منہ اندر پائی. حسین نے چوسی. سیدہ نے آٹا گنیا روٹیاں پکائیاں اپنے پہ محمد مہمان نو کھلائی. روٹی کچھ بچ گئی. فرمایا چاچا سلمان لے جا پتر تو کھا لیں. کیا نہیں اے جا کے صحابے صوفہ نو دے دیا جے. او جڑے نبی دے یار چبوترے تے بہ کے نبی دیاں گلاں نو یاد کر دینے. ہائے ہائے انہاں نو جا کے دے دیا جے. کیسی تربیت ہے. اور میرے آقا نے فرمایا وے سب تو بہتر عورت کون ہے؟ عبداللہ بن عمر عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے آقا فرماندے نے الدنیا کلھا متاع و خیر متاع الدنیا المرأۃ الصالحہ. فرمایا پیارے پیغمبر نے دنیا ساری دی ساری فائدہ اٹھان دی چیز ہے یا ساز و سامان ہے. اور دنیا دا بہترین سامان صالح تے نیک بیوی ہے. اللہ سب نو نصیب فرمائے. استاذ مکرم حضرت مولانا محمد اعظم رحمہ اللہ رحمتاً واسعہ. میں صحیح مسلم ہونا کل پڑھی ہے اندر بیٹے جدو تشہد بہندے اتحیات ہے پڑھے کرو ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. یہ ضرور پڑھیا کرو. اے دی برکت نال اللہ بیوی نیک عطا فرمائے. نیک بیوی اس واسطے میں شروع خطبے اندر دسیا ہے کہ جدو اپنی بیٹی واسطے خامن تلاش کرنا ہے تے سارے معاملے دی بنیاد کدے تے رکھنی ہے؟ بولو دین تے. کدے تے رکھنی ہے؟ دین تے رکھنی ہے. تے جدوں اپنے بیٹے دی بہو اپنی بہو لبنی بیوی لبنی ہے تے پھر بھی جی دین نو سامنے رکھنا ہے. جدوں اسی انشاءاللہ دین نو سامنے رکھیں گے پھر گھر خوش باش رہیں گے میاں بیوی خوش باش رہیں گے. اللہ تبارک و تعالی کو دعا کرو اللہ سانو سارے ان کتاب و سنت و سمجھ عمل کرنے دی توفیق عطا فرمائے. دنیا تے عظیم ترین رشتہ جڑا نا میاں بیوی دا ہے. ان کئیاں نو باٹ چڑھنا ہے. مولوی اور کی کہہ گئے عظیم ترین میاں بیوی بنے سن تے رانا صاحب ماں پیو بنے سن نا ہے جی. میاں بیوی دا سب تو پر کی کریے معاشرے چ رہنا بڑا اوکھا ہے. جے مولوی صاحب بھی بی بی دی گل مان لینا تے یار بیلی سجن تانا دینے لگتا کاری جی تسی بھی تھلے لگ گئے. پاپ دستار نو پتہ ہے عابد صاحب نہیں ہے وہ کہا نا سیڑیاں بنانیاں سن گراج دے اندر تے میں عبداللہ دی ماں نو کہا میں ہوئی اپنی مرضی دیا بنوا لے
کیونکہ تو سارا دن گھر رہنا تے میں تے باہر ہی رہنا. تے انہیں آخیا گول بنا دو تے بنان والا میرا شاگرد سی. پہاڑاں نے وہ رہنمائی کی عبدالستار نے. دوسرا دن لنگیا تے آندا استاد جی تسی تے ڈرن والے نہیں لگدا, تسی وستانی کو ڈر گئے. ہم میں کہا کملیا گل ڈرن دی نہیں, گل اصلاح دی ہے, گل مشورے دی ہے جی. اس واسطے یہ کوئی ڈرنا نہیں, ایویں کسی نو تھرٹ نہ کریا کرو فٹافٹ وہ تم بی بی دے تھلے کیوں دی گل نہیں. میاں بیوی گڈی دے پہیے نے ٹائر نے, جویں گڈی دے دوویں پہیے صحیح ہوندے گڈی, میاں بیوی آپس وچ سلوک نہ رہن گے نا تے اولاد خود بخود. میں دیکھیا ہے جیڑیاں عورتاں اپنے خاوند دی عزت کردیاں نے نا, اللہ دی قسم میں قرآن ہاتھ چ پھڑ کے کہنا انہاں دے بچے بھی باپ دی کی کردے نے. تے جیڑیاں عورتاں نہیں نہ کردیاں انہاں دے بچے بھی وہ بھی نہیں کرتے. اس واسطے اگر کوئی چیز دیکھو گھر والے دے لون گھٹ پی گئے, مرچاں گھٹ پی گئے, گھیو زیادہ پی گیا, آدم بو کر کے مگر نہ چڑھ جایا کرو, در گزر کریا کرو. در گزر کرن دے نال جڑا گھر واسدے نے اجڑدے نہیں. اللہ کتاب و سنت کو سمجھ کے عمل کرنے کی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.